حضور سیدنا شیخ عبد القادر جیلانی رحمت اللہ تعالی علیہ آپ سرکار نے ملک بغداد دے اندر اعلان کیتا کہ اے کائنات والو، دنیا دے اندر جتنے بھی اولیاء موجود، تمام اولیاء دیاں گردناں تے میں غوث دا قدم ہے۔ جس وقت آپ نے اعلان فرمایا اس وقت جناب سیدنا خواجہ معین الدین چشتی اجمیری، خواجہ غریب نواز رحمت اللہ تعالی علیہ ملک خراسان دے ایک پہاڑ دے اتے موجود اور خالق کائنات دی عبادت کر رہے۔ خواجہ اجمیری نے جس ٹائم شیخ عبد القادر جیلانی دا اعلان سنیا تو آپ نے اپنا سر مبارک جھکا لیا بغداد وال چہرہ فرما کے اور کہنے لگے، اے پیران پیر، غوث الاعظم دستگیر، باقی اولیاء دیاں گردن تے تہاڈا قدم ہے، لیکن معین الدین اجمیری جا سر بھی تہاڈے قدم لئی حاضر ہے اور معین الدین دیاں اکھاں بھی تہاڈے قدم لئی حاضر نے۔